محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ رات کے سامنے بلا تخیر دعوت خطاب دیتا ہوں۔ فاضل نوجوان مقرر شان خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب، الحمدللہ علاقہ بھر سے آئے ہوئے علماء کرام، میری مراد جرنیل اہل حدیث حضرت مولانا رانا محمد خلیق خان پسروری صاحب اور مفتی جماعت حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب، حضرت مولانا حافظ عبد الرحمن مکی صاحب، قاری شاہد ربانی صاحب، حضرت مولانا حافظ یاسر عنایت پسروری صاحب، محترم المقام رانا عبد العلیم عاجز صاحب، فاضل نوجوان قاری سیف الرحمن آسم صاحب اور دیگر علماء کرام، حضرت مولانا محمد صابر مجاہد صاحب، جتنے علماء کرام تشریف لائے، اللہ سب کا اپنے دربار میں مقبول و منظور فرمائے۔ دعوت خطاب دیتا ہوں قاری القرآن خطیب پاکستان فصیح اللسان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان، قاری احمد حسن ساجد صاحب۔ بیس بند کر دیو بھی، ایکو چلاؤ تھوڑی۔ ان الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ صدق اللہ العظیم۔ زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا سارے دا اجدا اس مقام تے جمع ہونا، احباب دا اہتمام و انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میری سمیت سبنانو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تواڈی توجہ ماشاءاللہ منتشر لگ دیئے، ایک واری سارے دوست احباب مکمل پیار محبت دینل انہماک دینل توجہ دینل تشریف رکھو۔ انشاءاللہ میرے متصل بعد حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ انہاں دا جاندار شاندار خطاب ہونے والے۔ میں آج تقریر دی غرض دے نال حاضر نہیں ہویا، طبیعت دی خرابی دی وجہ کر کے صرف کانفرنس دے اندر شرکت واسطے آیا۔ دعا کرنا اللہ تعالیٰ قبول فرمائے، میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے۔ دو چار باتاں تساں احباب دے سامنے کر رہی ہیں۔ حضرات، آج دی ایک کانفرنس رحمت للعالمین کانفرنس، نبی علیہ السلام دی سیرت دی کانفرنس ہے، اور اللہ تعالیٰ نے رحمت کائنات علیہ السلام دی ذات نو رحمت بنایا۔ آپ علیہ السلام دی ذات ایڈی رحمت والی ایڈی برکت والی کہ میرے پیغمبر علیہ السلام دے جتھے قدم لگے اللہ تعالیٰ نے انہاں جگہ نو عظمتاں عطا کیتیاں، اور پیغمبر علیہ السلام انی عظمت لے کے آئے، انہا مقام لے کے آئے۔ میرے آقا علیہ السلام عالم ارواح دے اندر پوری کائنات والا
محبوب علیہ السلام عالم بطن دے اندر پوری کائنات تو آلہ میرے پیغمبر بی بی آمینہ دی گودی دے اندر پوری کائنات تو آلہ حلیمہ سعدیہ دی چونپڑی دے اندر پوری کائنات تو آلہ میرے پیغمبر دا چلنا پوری کائنات تو آلہ میرے پیغمبر دا بیٹھنا پوری کائنات تو آلہ رحمت کائنات دا بچپن پوری کائنات تو آلہ آپ دا لڑکپن پوری کائنات تو آلہ محبوب دی جوانی پوری کائنات تو آلہ میرے پیغمبر علیہ السلام دے دن رات پوری کائنات تو آلہ میرے پیغمبر دیاں صبح شامہ پوری کائنات تو آلہ پیغمبر علیہ السلام مکے دے اندر پوری کائنات تو آلہ مدینے دے اندر پوری کائنات تو آلہ غار دے اندر پوری کائنات تو آلہ اڈ مزار دے اندر آرام کر رہے نے پوری کائنات تو آلہ اور ساڈا عقیدے میرے آقا کل قیامت والے دن حوض کوثر تے تشریف فرما ہونگے پوری کائنات تو آلہ نظر آنگے اللہ اکبر اللہ اور میرے پیغمبر علیہ السلام دی عظمت دے چرچے اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمائے آئیے اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نے سماعت فرمانا الہ العالمین نے فرمایا پروردگار عالم دا قرآن اس بات دا اعلان کر رہے اللہ فرمان دینے یا ایوہ النبی اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ اکبر اللہ آئیے اللہ دا قرآن ترجمہ سماعت فرمانا اللہ فرماندے نے اے سونے آسان تو خانو شاخت بنایا مبشر بنایا نذیر بنایا دائی اللہ بنایا چمک دا ہویا آفتاب بنایا چمک دا ہویا سورج بنایا ایمان والے ادرا توجہ کر دیا جانا محبت پیار نہ سماعت کر دیا جانا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر میرے پیغمبر دی ذات تے لفظ سورج دا استعمال کیتے رب نے میرے پیغمبر نو چاننی کے سورج کے میرے وال توجہ کرنا رب نے میرے پیغمبر نو چاننی کیا سورج کے آئے اللہ اکبر اللہ ایدی وجہ کیے اور لوگوں چان چڑھ دے رب دے خندیرے مک دینے سین دے اندر روشنیاں کھندیاں نے اور کمریاں دا جناب دیرہ اونجی بکاریں دے اللہ اکبر اللہ لیکن جدوں سورج چڑھ دے سین بھی جناب روشن ہو جام دے کار دے جناب سارے کمرے بھی روشن ہو جام دے نے میرے پیغمبر دی ختم نبوت دا سورج چڑھے میرے پیغمبر دی ختم نبوت دے سورج نے لوگاں دے دلاں دے خندیرے آنو اللہ اکبر اللہ ختم کر کے روشن کر دیتے اللہ اکبر اللہ آئیے گرا تو اس پیغمبر دی ذات دی رحمت دا ذکر کرنا چاہنا یہ دی عظمت والا پیغمبر ہے اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ اکبر اللہ میرے تو قبل قدر تربانی صاحب بیان کر رہے سنے میرے پیغمبر دیاں رحیمیاں میرے پیغمبر دیاں کریمیاں میرے پیغمبر دیاں شفقتاں میں ایسے موضوع اگے بڑھانا چاہنا میرے پیغمبر دی ذات بھی رحمت ہے میرے پیغمبر دی بات بھی رحمت ہے اللہ اکبر اللہ حضرات میرے پیغمبر علیہ السلام دی ذات کیویں رحمت ہے آئیے صحیح بخاری دی روایت پڑھ جاواں میرے پیغمبر نے فرمایا آپ فرماتے نے ما
بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے پیغمبر دی ذات کنی عظمت والی، میرے پیغمبر دی ذات کنی برکت والی. میرے پیغمبر اپنے منبر تے تشریف فرما، رحمت کائنات نے لکھ کر کے اما عائشہ دے حجرے والے اشارہ کیتا. آپ فرماندے نے اے کائنات والیو میرے منبر تو لے کے میرے حجرے تک آج جنی جگہ اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے. اللہ میرے پیغمبر دی آمد تو قبل ہے، میرے پیغمبر دی بے ست تو قبل ہے، میرے پیغمبر دے قدم لگن تو پہلا یہ جگہ پہلے بھی موجود سی لیکن جنت دا ٹکڑا نہیں سی. اللہ اکبر. اللہ میرے پیغمبر دی ذات ایڈی رحمتاں تے برکتاں والی ہے. اللہ دی قسم قدم میرے پیغمبر دے لگے نے رب نے جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے. اللہ اکبر. اللہ اور میرے بھائی مولانا صدام ربانی صاحب فرما رہے سنے آ گل ضرور سنایا دے. اللہ دی قسم او تھاواں جڑیاں جنت دے ٹکڑے بنیاں، او تھاواں جڑیاں رحمتاں والیاں، او تھاواں جڑیاں برکتاں والیاں. اللہ اکبر. اللہ نے دیوانہ مکے مدینے دا کی کرنا باغ بہاران. ایک باری سستی لا کے گج کے کو سبحان اللہ، گوڑے چھاڑ کے کو سبحان اللہ. میں دیوانہ مکے مدینے دا کی کرنا باغ بہاران. جاواں صدقے انہاں شہراں تو کی کرنا انہاں گلزاران. اللہ اکبر. اللہ کی عظمتاں نے انہاں جگہ دیاں، کی شاناں نے انہاں جگہ دیاں. جا علامہ احسان الہی صغیر شہید رحمت اللہ علیہ کلوں پوچھے جنہاں نو انہاں تھاوانل انہاں پیار سی، انہاں پیار سی. ایک دن چل دے نسد نبی دے اندروں نکلے نکر کے بقیع دے قبرستان دے اندرے حضرت عثمان دے پیراں وال کھڑے ہو گئے، ہاتھ چک لے اکھاں ڈل پیاں اور او کر کے کہندے نے اے پروردگار احسان نو جے حضرت عثمان دے پیراں دے تھلے جگہ دے دیویں تے تیرے اگے کڑیاں مشکلہ نے. اللہ اکبر. اللہ میں کہنا لوگوں پیار سچا ہوئے تیرا بمول پا دیا کر دے. محبتاں سچیاں گون تے محبتاں مل جایا کر دیا نے. اللہ اکبر. اللہ حضرت علامہ احسان نے حضرت عثمان دے قدمہ وال کھڑیاں ہو کر کے دعاواں کیتیاں نے. جس جگہ تے دعاواں کیتیاں نے اللہ نے اس جگہ تے اللہ اکبر. اللہ تھاواں عطا کر دیتیاں نے. میں اسے وقت محبت نال کہنا چاہنا میں دیوانہ مکے مدینے دا کی کرنا باغ بہاران. جاواں صدقے انہاں شہراں تو کی کرنا انہاں گلزاران. اللہ اکبر. اللہ حضرت ڈاکٹر شاہ فرمان آسم صاحب توجہ کرنا. ایک دن ویلا آوے گا، ایک دن ویلا آوے گا اللہ سانو انہاں شہراں وچ بلاوے گا. سادے پاک عرب دی دھرتی تے او بخش دیندہ گناہگاران. میں دیوانہ مکے مدینے دا کی کرنا باغ بہاران. ساڑی ہر ویلے گئے ایہوں دعا ربا کعبہ تے مسجد نبوی ویکھا. جنہ دا دل کردے محبت نال کہہ دیو آمین. ہر ویلے ساڑی ایہوں دعا ربا کعبہ تے مسجد نبوی ویکھا. دل رہندا اے بے چین بڑا، دل رہندا اے بے چین بڑا. ربا لے جا ساڑے جلا چاران. میں
دیوانا مکے مدینے دا کی کرنا باغ باغاران آئے اس جگہ نو جنت دی عظمتاں ملیاں او جگہ جنت دا ٹکڑا بنیا تے میرے پیغمبر دے قدم لگن دی وجہ کر کے بنیا اللہ اکبر اللہ اس واسطے اللہ دا قرآن بولیا اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اکبر اللہ آخری حدیث پڑھائیں اجازت چاہواں صحیح بخاری دی روایت ہے حضرت جابر بیان کر دینے غزوہ احزاب اللہ نے کر کے صحابہ نو بھوک لگی ہے میرے پیغمبر نو بھی بھوک لگی ہے رحمت کائنات نے بھوک دی وجہ کر کے اپنے پیٹ تے پتھر بنے ہوئے نے حضرت جابر کہندے نے میں اپنے پیغمبر دی بھوک ویکھی تے میرے کولوں برداشت نہ ہویا میں چلدا چلدا گھر دے اندر گیا رحمت کائنات دے کھانے دا تمام کیتا اپنے پیغمبر نو آ کر کے دعوت دیتی ہے سونیا تو ہاڈی تے تو ہاڈے چند یاراں دی دعوت ہے میں جابر دے والے میرے پیغمبر فرماندے نے او جابر گل سونے اے کیویں ہو سکدا ہے میں جا کر کے دعوت کھایا واں تے میرا بلال بھوکا بیٹھا رہ جائے اے کیویں ہو سکدے میں کھانا کھا لواں تے میرا عمر بھوکا رہ جاوے اے کیویں ہو سکدے میں کھانا کھا لواں تے میرے صہیب بھوکے بیٹھے رہ جانے آڈے اسی کھانا کھاواں گے تے سارے کھاواں گے ایک خدار دا لشکر کھانا کھائے گا حضرت جابر گھر دے اندر گئے بیوی نے ویکھیا حضرت جابر گئے بڑے خوشن تے پریشان ہو کر کے آگے نے کہن لگی اللہ والیا کی گلے بڑے خوش گئے سونتے پریشان ہو کر کے آگے جے اللہ اکبر اللہ میں کہنا حضرت جابر دی بیوی کہتی ہوئے گی اللہ والیا تو تے او تو آئے جتے روم دے جام دے نے تے واپس ہس دے آم دے نے اللہ اکبر اللہ تو کیوں پریشان ہو گئے سارا ماجرہ بیان کیتا کہن لگی پھر پریشان نہ ہو اگر محبوب نے کیے پھر محبوب جانے تے محبوب دا رب جانے اللہ اکبر اللہ میرے پیغمبر چل دے آئے اللہ دی قسمیں میری طبیعت میں نو اجازت نہیں دین دی نیتے میں ایسے حدیث تے گھنٹہ گفتگو کردہ میرے پیغمبر آئے چل دے رحمت کائنات نے اپنا برکت والا رحمت والا قدمے اینے کر کے حضرت جابر دے گھر دے اندر رکھیا میں کیا میرے پیغمبر دے قدم کی لگے نے آسمان تو رحمت شروع ہو گئیاں نے آسمان تو برکتاں دا نزول شروع ہو گئے یہ ایسے قدم نے ایسے بابرکت پر رحمت قدم نے اور جتے پیر ہوئے اتھے خیر ہوئے جتے پیر لگ گئے اتھے رونقاں لگ گئیاں جتے قدم لگ گئے اتھے بغاراں لگ گئیاں اللہ اکبر اللہ بات آگئے تے میں دل دے خطوں مجبوراں او جگ سارے دا محبوب مدنی مٹھا جگ سارے دا محبوب مدنی مٹھا جتوں لنگ دا گیا رنگ لام دا گیا جگ سارے دا محبوب مدنی مٹھا جگ سارے دا محبوب مدنی مٹھا جتوں لنگ دا گیا رنگ لام دا گیا جڑے آم دے گا اے نیڑے بام دے گا اے جڑے آم دے گا اے نیڑے بام دے گا اے سینے لا کے محمد بٹھام دا گیا وہ جگ سارے دا محبوب مدنی مٹھا نعرے انشاءاللہ پھر صحیح آج تقریر سن لو میرے پیغمبر نے اپنا قدم رکھیا اللہ اکبر اللہ رحمت کائنات نے اینے کر کے چل دے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے تیار شدہ کھانے دے قریب چلے گئے اللہ اکبر اللہ آپ فرماتے نے جابر
بلا روٹیاں پکان والی نو روٹیاں پکائے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اپنا لب آٹے دے اندر ڈالے اپنا لب ہانڈی دے اندر ڈالے اللہ اکبر اللہ کھانا تیار ہونا شروع ہو گیا ہے میرے پیغمبر فرماتے ہیں آؤ میرے صحابہ آؤ کھانا کھاتے جاؤ صحابی بیان کر دینے 10 بندیاں کھانا کھایا 20 بندیاں کھانا کھایا 100 بندیاں کھانا کھایا 200 بندیاں کھانا کھایا فرماتے نے 50 بندیاں دا کھانا ایک خدار دا لشکر کھا گیا رب کعبہ دی قسمیں نہ ساڑیاں روٹیاں مکیاں نہ ساڑیاں بوٹیاں مکیاں اللہ کو اکبر اللہ پھر کیوں نہ کہہ جاوا اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمت للعالمین اے دن نام دا کھانا پیارے جابر پکایا اے دن نام دا کھانا پیارے جابر پکایا اے ہانڈی وچ لب جدوں سونے نے پایا اے کھانا کئی 100 سے غابہ نکھا لیا کھانا کئی 100 سے غابہ نکالیا سونا پیر اسا مدنی بنا لیا سونا پیر اسا مدنی بنا لیا اساں دل وچ ایک نو بسا لیا اساں دل وچ ایک نو بسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اور توں کی جانے آقا دی کڈی اونچی شان توں کی جانے آقا دی کڈی اونچی شان صفتاں کردا خود رب رحمان سات فلکاں تے سونے نو بلا لیا اس پیغمبر نو اسی اپنا رابر منیے اس پیغمبر نو اپنا مقتدا منیے اس پیغمبر نو اپنا پیشوا منیے اس پیغمبر نو اپنا مرشد اعظم منیے اس پیغمبر نو اسی اپنا امام معصوم منیے اس پیغمبر نو محسن انسانیت منیے اللہ دی قسمیں جدی عظمت دے چرچے پوری کائنات دے اندر جدی عظمت دیاں تماں پوری کائنات دے اندر سفر دا مہینہ ہوئے وہ دی عظمت دے تذکرے وہ محرم دا مہینہ ہوئے وہ دی عظمت دے تذکرے ربیع الاول دا مہینہ ہوئے وہ دی عظمت دے تذکرے ربیع الثانی دا مہینہ ہوئے وہ دی عظمت دے تذکرے جمادی الاول دا مہینہ ہوئے وہ دی عظمت دے تذکرے جمادی الثانی دا مہینہ ہوئے وہ دی عظمت دے تذکرے رجب ہوئے وہ دی عظمت دے تذکرے شعبان ہوئے وہ دی عظمت دے تذکرے رمضان ہوئے وہ دی عظمت دے تذکرے شوال ہوئے وہ دی عظمت دے تذکرے ذوالقعدہ ہوئے وہ دی عظمت دے تذکرے ذوالحج ہوئے وہ دی عظمت دے تذکرے محرم ہوئے وہ دی عظمت دے تذکرے دن ہوئے وہ دی عظمت دے تذکرے رات ہوئے وہ دی عظمت دے تذکرے منڈے کی بیریاں ہوئے وہ دی عظمت دے تذکرے سیال کوٹ ہوئے وہ دی عظمت دے تذکرے پنجاب ہوئے وہ دی عظمت دے تذکرے وہ پاکستان ہوئے وہ دی عظمت دے تذکرے وہ ہندوستان ہوئے وہ دی عظمت دے تذکرے ایشیا ہوئے وہ دی عظمت دے تذکرے افریقہ ہوئے وہ دی عظمت دے تذکرے عرب ہوئے وہ دی عظمت دے تذکرے رب کعبہ دی قسمیں اہل حدیث تاکید ہے اہل حدیث دا ایمان ہے وہ تھا نہیں جتھے میرے پیغمبر دا نا نہیں